ایران ولوں آبنائے ہرمز کھولن دا وڈا فیصلہ سامنے آیا۔ اس حوالے نال گل کرنے آں، سینئر تجزیہ کار تے اینکر پرسن شاہد ثقلین ساڈے نال موجود نیں۔ جی شاہد، اہم فیصلہ ایران ولوں سامنے آیا، اک پاسے فیلڈ مارشل سید عاصم منیر دا دورہ ایران تے دوجے پاسے ایران ولوں اس طرح دا بیان سامنے آنا، اس نوں سفارتی کوششاں دے تناظر وچ تے ایران ولوں ایہہ اقدام نوں کس طرح ویکھ رہے جے؟ ویکھو جی، ایہدے وچ کوئی شک نہیں کہ پاکستان پہلے دن توں جیہڑا ایہدے وچ بڑا بہترین کردار ادا کر رہیا اے اور ضرور پوری دنیا اس چیز دا اعتراف کر رہی اے کہ فیلڈ مارشل سید عاصم منیر صاحب اور شہباز شریف صاحب جیہڑا اے اوہ بہترین کردار ادا کر رہے نیں۔ اسے سلسلے دے وچ جیہڑا اے اوہ فیلڈ مارشل صاحب نے ایران دا دورہ کیتا اور ساڈے جیہڑے وزیر اعظم صاحب نیں اوہ چار ممالک دے دورے تے نکلے نیں اور کوشش ایہہ کیتی جا رہی اے کہ ایران اور امریکہ دے درمیان جیہڑا اک جنگ بندی والا معاملہ اے، اوہ مستقل جنگ بندی چ جیہڑا اے اوہ تبدیل ہو جاوے۔ اور کوشش نال ایہہ وی کیتی جا رہی اے کہ جتنے وی اختلافات جنہاں دی وجہ توں پچھلی دفعہ کہیا جا رہیا سی کہ شاید کوئی ڈیڈ لاک ہویا اے، کوئی صورتحال ایسی بنی اے، اس دی وجہ توں جیہڑا اے اوہ انہاں نوں ختم کیتا جاوے۔ اور ہن ایہہ جیہڑی خبر آئی اے، ایہہ بہت ہی اہمیت دی حامل اے کہ جی ایران نے جیہڑا اے اوہ کہہ دتا اے کہ جی اسی آبنائے ہرمز جیہڑا اے اوہ تجارتی جہازاں واسطے جیہڑا اے اوہ کھولن دا اعلان کرنے آں۔ ایرانی وزیر خارجہ دی طرف کولوں کہیا گیا اے کہ جی اسی مکمل طور تے کھول رہے آں۔ ایہدے وچ کوئی شک نہیں کہ پوری دنیا، تسی ویکھیا ہوئے گا کہ اقوام متحدہ دی وی اج جیہڑا اے ایہہ باقاعدہ اک انہاں دی طرف کول کہیا گیا سی کہ جی ایہدا کھولنا اس واسطے ضروری اے کہ جی جیہڑی بحران پیدا ہون دا خدشہ سی، خوراک دا، تجارت دا، بہت سارے کھاد دا، بہت سارے معاملات سن اور ساتھ ساتھ جیہڑا فیول اے، جیہڑا کہ آئل اے، اوہدی جیہڑا اے اوہ خدشات پیدا ہو گیا سی کہ پوری دنیا دے وچ، کیونکہ پوری دنیا دی جیہڑی آئل دی ایکسپورٹ اے اوہ آبنائے ہرمز توں ہوندی اے 20%۔ تے ایہہ وی خبر آئی سی کہ جیہڑا یورپی ممالک نیں انہاں چ کجھ دناں دا جیہڑا اے اوہ جیٹ فیول باقی بچ گیا اے، جتنے وی جہاز سن اوہ تقریباً گراؤنڈ ہونے دا خدشہ سی۔ اچھا، اوہدے علاوہ ایہہ کیونکہ آبنائے ہرمز ایران دا پہلے دن توں موقف سی کہ جی ساڈی ہی شرائط تے کھولی جائے گی۔ جنگ بندی جیہڑی ہون دی گل کیتی جا رہی سی، جنگ بندی دے وچ جیہڑے اہم شرائط سن، اوہدے وچ ایران دی پہلے شرط منی گئی۔ ایران دی پہلی شرط ایہہ سی کہ جی لبنان وچ جنگ بندی کیتی جاوے اور جیہڑا اے اوہ باقاعدہ طور تے جیہڑا اسرائیل اتھے حملے کر رہیا اے، اس جنگ بندی نوں جدوں کیتا جائے گا، اوہدے بعد اسی گل بات کراں گے اور ساڈی شرائط جیہڑیاں نیں پہلے اوہ منیاں جان۔ ایران دی شرائط اسی ویکھیا کہ جی کل من لئی گئی سی کہ جی لبنان وچ جنگ بندی ہوئی اور اتھے جیہڑا اے اعلان کیتا گیا ٹرمپ دی طرف کول کہ جی 10 دن دی جنگ بندی اور اوہدا گارنٹر میں ہاں۔ ایہہ پہلی شرط سی ایران دی جیہڑی باقاعدہ اس مذاکرات والے معاملے چ منی گئی اور جنگ بندی ہوئی اور اتھے جیہڑا اے باقاعدہ جنگ بندی ہو گئی اے۔ اج لگ ایہہ رہیا اے کہ ایہہ جیہڑا آبنائے ہرمز دا فیصلہ کیتا گیا اے باقاعدہ طور تے ایران دی طرف کول۔ ایہدے وچ اک فیر دفعہ کہواں گا کہ فیلڈ مارشل صاحب اتھے موجود سن، اتھے سب نال ملاقات ہوئی۔ کل اوہ جیہڑا اے مختلف عہدیداران نال انہاں دی ملاقات ہوئی۔ اوہ کل جیہڑا اے ہیڈ کوارٹر وی گئے سن اور اتھے جا کے انہاں نے ایہہ کوشش کرنی سی کہ جیہڑے موجودہ اختلافی نکات نیں ایران اور امریکہ دے درمیان، انہاں نکات نوں جیہڑا اے اوہ گھٹ توں گھٹ اور کوشش کیتی جاوے کہ زیادہ توں زیادہ جیہڑے اختلافات نیں انہاں نوں گھٹایا جاوے اور جیہڑا اے کسے نتیجے تے پہنچا جاوے تاکہ دنیا جیہڑا اے اوہ سکھ دا ساہ لوے۔ اور اوہی ہویا کہ جی ایہہ اک بہت وڈی، میں کہواں گا کہ پاکستان دی سفارتی کامیابی اے اور بہت وڈی ڈویلپمنٹ اے کہ اوہ معاملہ جیہڑا کہ کسے صورت وی حل ہوندا نظر نہیں آ رہیا سی۔ ایران باہر آ کہہ چکا سی کہ آبنائے ہرمز دے معاملے تے اسی کسے طور تے وی جیہڑا اے اوہ پچھے ہٹن تے تیار نہیں آں۔ اگر آبنائے ہرمز کھلے گی تے اوہ جیہڑا اے ساڈی شرائط تے کھلے گی۔ عارضی جنگ بندی ہوئی لبنان دے وچ پاکستان دے کوششاں نال، اور اوہدے بعد دوجی وڈی ڈویلپمنٹ جیہڑی نظر آ رہی اے اوہ ایہہ کہ آبنائے ہرمز کھول دتی گئی۔ ایہدا مقصد ایہہ اے کہ ساڈا جیہڑا اے پاکستان دی عسکری اور سیاسی قیادت دی جیہڑی کوشش اے کہ مذاکرات نوں کامیاب بنایا جاوے، مذاکرات نوں جیہڑا اے اوہ کسے اک پاسے لایا جاوے، نتیجہ خیز بنایا جاوے۔ اوہدے وچ پہلی وڈی جیہڑی کامیابی سانوں حاصل ہوئی اے پاکستان نوں، اوہ امریکہ اور ایران دے درمیان جیہڑا اے اوہ مذاکرات کرانا سی، اتھے بٹھانا سی، اوہ اسی حاصل کر لئی۔ اوہدے بعد دوجی وڈی کامیابی ایہہ ہوئی کہ اسی اک دفعہ اوہ معاملات جنہاں دے اتے ڈیڈ لاک پیدا ہو رہیا سی، انہاں نوں حل کرنے چ ساڈی کامیابی ہوئی اے کہ اسی لبنان والے بالکل شاہد صاحب، ایہہ معاملہ خاص کر اہمیت دا حامل تاں کر کے کہ جدوں مذاکرات پاکستان وچ ہوئے، ایران تے امریکہ دے درمیان ڈیڈ لاک جن دو پوائنٹس تے ہویا، اک جوہری توانائی دے معاملے تے، تے دوسرا آبنائے ہرمز سی۔ تے آبنائے ہرمز دے حوالے نال ایران دا بہت سٹرکٹ پوائنٹ سی۔ ہن اس توں بعد ایران نے آپ ہی اعلان کیتا لبنان جنگ بندی دے بعد، جدوں لبنان جنگ بندی دے اتے وی گل بات کیتی، ایران ولوں آفیشلز ولوں ٹویٹ کیتی گئی تے پاکستان دا، پاکستانی قیادت دا، عسکری قیادت تے سیاسی قیادت دا وی شکریہ ادا کیتا گیا۔ اس نوں کس صورتحال دے تناظر وچ ویکھ رہے ہو جی؟ دیکھو، ایہدے وچ تے کوئی شک نہیں نا کہ جیہڑی ساڈی پاکستان دی عسکری اور سیاسی قیادت اے، انہاں دا جیہڑا کردار اے، اوہ صرف ایران اور امریکہ جنگ واسطے نہیں، بلکہ پوری دنیا واسطے جیہڑا اے، اوہ بہت ہی بہترین رہیا۔ اور نہ صرف ایران نے، امریکہ نے اس چیز نوں اپریشیٹ کیتا، اعتراف کیتا، بلکہ پوری دنیا نے جیہڑا اس چیز دا اعتراف وی کیتا اور پاکستان دا شکریہ وی ادا کیتا اور مزید وی اس واسطے کرن گے کہ ظاہری گل اے اگر آبنائے ہرمز کھل جاندی اے تے ایہہ تے ساڈا جیہڑا پڑوسی دشمن ملک اے بھارت، اوہدے لئی وی فائدہ اے، کیونکہ اوہدا وی تے تیل اوتھوں ای گزردا نا۔ تے ایہہ نہ صرف دوستاں واسطے، نہ صرف اس خطے واسطے، بلکہ پوری دنیا واسطے جیہڑا سکھ دا ساہ لین دا موقع ہیگا۔ اور پاکستان دی جیہڑی اس دفعہ سفارتی کامیابیاں نیں، پاکستان دی جیہڑی کامیاب سفارتکاری اے، اوہ نہ صرف خطے واسطے امن دا باعث بن رہی اے، بلکہ پوری دنیا واسطے امن دا باعث بن رہی اے۔ اور پوری دنیا اس گل تے شکر گزار اے پاکستان دی کہ اس نے اک سپر پاور جیہڑا کہ پوری دنیا دے اتے اپنا حکم چلاندا سی، اک ایہو جیہا ملک ایران جیہڑا کہ اس سپر پاور دے سامنے کھڑا ہویا، ریزیلینس وکھائی، ڈٹ کے کھڑا ہویا، اج تک ڈٹ کے کھڑا ہو رہیا اے۔ ایہناں دوواں ممالک دے درمیان جیہڑا کہ دہائیاں توں اک معاملہ چل رہیا سی، جیہڑا کہ لگ ایہہ رہیا سی کہ ناقابل حل اے، جیہڑا کہ ایہہ لگ رہیا سی کہ شاید ناممکن اے ایہناں نوں آپس وچ بٹھانا، ایہناں دا ایہہ معاملہ اسی طرح چلدا رہوے گا۔ پاکستان نے کر دکھایا، جیہڑا کہ پوری دنیا دے وچ کوئی وی ایکسپیکٹ نہیں کر رہیا سی کہ پاکستان اتنا اک کوئی وڈا جیہڑا اے اوہ معرکہ سر کرے گا یا پاکستان اتنا وڈا اک کم کر جائے گا۔ پاکستان نے اج اوہ کر دکھایا اور لگ ایہہ رہیا انشاءاللہ کہ اوہ دن دور نہیں کہ ایہہ ہن معاہدہ وی ہو جاوے گا، ایران اور امریکہ دے اختلافات آپس وچ ختم وی ہون جا رہے نیں اور لگ ایہہ رہیا کہ امید ایہہ کیتی جا رہی اے کہ ایہہ جیہڑا ہفتے دا اینڈ اے، یعنی ویک اینڈ دی میں گل کر رہیا، اتوار اور سوموار والے دی گل کر رہیا، لگ ایہہ رہیا کہ شاید پاکستان اک دفعہ پھر ویلکم کرے گا، پاکستان اک دفعہ پھر مذاکرات کرائے گا اور اس دفعہ ایکسپیکٹ کیتا جا رہیا اے کہ ایہہ مذاکرات بہت ہائی لیول دے مذاکرات ہون گے اور ایہہ مذاکرات نہیں ہون گے بلکہ اک معاہدے تے ایتھے دستخط ہون گے، ایم او you sign ہوئے گا۔ لگ ایہہ رہیا اے، ایہہ مطلب میرا انالیسس اے، مینوں لگ ایہہ رہیا اے کہ اوہ دن دور نہیں کہ امریکہ اور ایران جلد ہی کسے معاہدے تے پہنچن والے نیں اور انشاءاللہ ایہہ جیہڑا اک سلسلہ شروع ہویا سی اور جنگ والا، اوہ وی ختم ہونے جا رہیا اے۔ دنیا چ انشاءاللہ امن وی ہوئے گا اور ایران وی جیہڑا اے اوہ ترقی وی کرے گا اور ایران دے اتے جیہڑیاں پابندیاں نیں، اگلی خبر ایہہ آئے گی کہ ایران تے جیہڑیاں پابندیاں نیں، ایران دے جیہڑے منجمد ایسٹس نیں، اوہناں نوں کھولا جا رہیا اے، ایران تے پابندیاں تے ریلیف دتا جا رہیا اے تے میرے خیال تے پھر سکھ دا ساہ ہوئے گا۔ امید شاہد صاحب، اس حوالے نال اج ڈونلڈ ٹرمپ ولوں وی اک بڑا اہم بیان دو سامنے آئے۔ اوہناں نے آکھیا کہ جے تے معاہدے ول گل اپڑدی اے تے میں خود پاکستان دا دورہ وی کراں گا۔ تے اوہناں نے ایہہ وی آکھیا کہ ایران وی جوہری ہتھیاراں والے معاملے دے اتے کلیم اوہناں نے ایہہ پھر کیتا اے کہ بھئی جوہری ہتھیاراں دے معاملے توں دستبردار ہو گیا اے۔ اوہنے آکھیا کہ اسی نہیں بناواں گے تے یورینیم وی ایہناں نوں واپس کر دیواں گے۔ ویکھو، ایہدے وچ وی کوئی شک نہیں کہ ٹرمپ جیہڑا اے اوہ پہلے دن توں پاکستان دی تعریف کر رہے نیں۔ اچھا، مسئلہ ایہہ اے کہ ایران جیہڑے پچھلے دفعے مذاکرات ہوئے سن، تسی بعد وچ ویکھیا ہوئے گا کہ خبراں آئیاں سن کہ ایران جیہڑا اے اوہ کجھ عرصے واسطے اپنی یورینیم دی افزودگی جیہڑا اے اوہ روکن واسطے تیار ہو گیا سی۔ لیکن ایتھے مسئلہ ایہہ بنیا سی کہ جی 5 سال اور 20 سال دی گل چل رہی اے کہ شاید اوہ 5 سال کہہ رہے سن اور امریکہ کہہ رہیا سی کہ تسی 20 سال واسطے بند کرو۔ ایہدے وچ تہانوں پتہ اے کہ جدوں دو بندے مذاکرات واسطے، دو ممالک آپس وچ بہندے نیں، نکات دوواں طرف رکھے جاندے نیں اور کوئی درمیانی رستہ اختیار کیتا جاندا اے۔ ہن لگ ایہہ رہیا اے کہ جی کوئی درمیانی رستہ اختیار کیتا گیا اے ایران دی طرف کول اور امریکہ دی طرف کول کسے اک پوائنٹ تے متفق ہون واسطے۔ یورینیم دی افزودگی جیہڑی اے اوہدے حوالے نال لے کے آ جا رہیا اے کہ شاید ایران اس چیز تے شاید راضی ہو جاوے کہ اوہ جیہڑا افزودہ یورینیم اے اوہ کسے ملک وچ گارنٹی دے طور تے رکھ دیوے۔ اوہدے واسطے مختلف ممالک دا نام وی آ رہیا اے کہ اوہ یورینیم جیہڑا افزودہ یورینیم اے اوہ ایران وچ نہ رہوے، بلکہ اوہ کسے ہور ملک کول امانتاً رکھیا جاوے ایران دی طرف کول۔ اس حوالے نال ہی گل بات کیتی جا رہی اے۔ لگ ایہہ رہیا اے کہ شاید ایہدے اتے وی کوئی اتفاق ہو گیا اے۔ ساڈے فیلڈ مارشل صاحب ایران وچ موجود سن اور اوہناں نے اس چیز نوں یقینی بنایا اے۔ اور اوہدے علاوہ شہباز شریف صاحب وی جیہڑے اوہ وی موجود سن، سعودی عرب وچ موجود سن، اوہناں نوں اوہناں یقیناً آن بورڈ لیا ہوئے گا۔ اوہدے بعد اوہناں نے قطر، ترکیہ اور اوہدے بعد جیہڑا مختلف دورے، چار ممالک دا دورہ سی اوہناں دا، اوتھے وی اس واسطے گئے سن کہ جیہڑا اک فائنل فریم ورک ہو رہیا اے، جیہڑا اک فائنل معاہدہ ہون جا رہیا اے، جیہڑا اک فائنل ڈرافٹ ہوئے گا۔ ظاہری گل اے، سٹیک ہولڈرز نیں، ساڈے برادر ملک نیں، خلیجی ممالک جیہڑے کہ ساڈے نال موجود نیں، یو اے ای توں علاوہ، کیونکہ یو اے ای تے تہانوں پتہ اسرائیل نال کھڑا ہو گیا سی اور اس نے کہہ دتا سی کہ اسی ایران تے حملے وی کراں گے۔ لیکن باقی اوہ ممالک جیہڑے کہ اس معاملے دے وچ پاکستان دے نال ساتھ موجود نیں اور آن بورڈ نیں، اوہناں نوں اسی جیہڑا اے ظاہری گل اے آن بورڈ لے کے معاملات کیہڑے پاسے جا رہے نیں، کس پاسے پیش رفت ہو رہی اے، اوہ کی کردار ادا کر سکدے نیں اس خطے دی صورتحال نال، معاشی صورتحال، کیونکہ اس جنگ دے بعد بہت کجھ اگے ودھن والا اے۔ معاشی صورتحال دوبارہ جیہڑا اے اوہ بہتر کرن دی کوشش کیتی جائے گی اس خطے دی، پاکستان دی نہیں، اوہدے نال نال اس خطے دی وی۔ ظاہری گل اے، اوہدے بعد تجارت اور دوجے معاملات وی ہون گے۔ تے ظاہری گل اے، اس خطے دے جتنے ممالک نیں، اوہناں ساریاں دے مفادات اس سارے چیزاں نال جڑے نیں۔ اس واسطے اوہناں ساریاں نوں آن بورڈ لینا ضروری سی اور ایہی دورے دی وجہ سی، جیہڑا دورہ ہویا سی، دو بہت اہم دورے جیہڑے سانوں ویکھن نوں ملے، اوہ ہو رہے سن۔ اور انشاءاللہ امید اے کہ جیہڑی یورینیم افزودگی والا معاملہ اے، اوہدے تے وی جیہڑا اے اوہ بہت وڈی ڈویلپمنٹ سانوں سنن نوں ملے گی آن والے دناں۔ اور ایہی ڈویلپمنٹ میں ایکسپیکٹ کر رہیا، جیہڑی کہ ساڈا انالیسس اے، کہ امید ایہہ کیتی جا رہی ہے کہ ایران شاید اس گل تے راضی ہو جاوے کہ جی ٹھیک ہے، کجھ عرصے واسطے میں جیہڑی یورینیم دی افزودگی ہے، آلریڈی ہر ملک کول جیہڑا اس دا حق ہوندا ہے کہ اوہ پرامن مقاصد لئی یورینیم دی افزودگی کر جا سکدا ہوندا ہے۔ پاور پلانٹ وی چل رہے نیں بہت سارے ممالک دے یورینیم دی افزودگی نال، تے ایران وی چلانا چاہ رہیا ہے۔ اور ایہدے وچ میرے خیال تے جیہڑی اک بیلسٹک میزائل والا اور یورینیم افزودگی والا جیہڑا معاملہ ہے، اوہدے تے کتے گل بات بندی ہوئی نظر آ رہی ہے۔ اور امید ایہہ ظاہر کیتی جا رہی ہے کہ اوہ دن دور نہیں کہ بہت گھٹ اختلافات رہ گئے سن ایہناں دوواں ممالک دے آپس وچ، اور لگ ایہہ رہیا کہ شاید اوہ اختلافات وی جیہڑا ہے اوہ ختم ہون جا رہے نیں۔ اور اللہ کرے گا کہ انشاءاللہ اک دفعہ فیر پاکستان دا ناں روشن ہوئے گا، اک دفعہ فیر پاکستان جیہڑا ہے اوہ دنیا دے وچ جیہڑے تہانوں میڈیا دے آؤٹ let's ہون گے، جو کجھ ہوئے گا، اوہدے تے نظر آئے گا۔ اور ساڈے جیہڑے پڑوس تے ساڈے دشمن نیں، اوہناں دے وی میڈیا آؤٹ let's تے خبراں چلن گیاں کہ پاکستان جت گیا ہے، پاکستان نے اپنی جیہڑی اک سفارتی کامیابی حاصل کر لئی ہے۔ جی شاہد، جس طرح ایہہ پچھلے دناں وچ ویکھیا گیا کہ فیلڈ مارشل سید عاصم منیر جیہڑے نیں، اوہناں نے ایران دا دورہ کیتا، اوہناں نے آپ جا کے مطلب جیہڑا ہے بڑا اچھا امپیکٹ دتا اک میسنجر دے طور تے۔ پاکستان دی اس نال وی بڑی ساکھ جیہڑی ہے بہتر ہوئی ہے۔ تے کی تہانوں لگدا ہے کہ فیلڈ مارشل جیہڑے نیں اوہ امریکہ وی جا سکدے نیں؟ ویکھو، ایہدے وچ پہلے وی اوہ دورے تے کردے رہے۔ اچھا، دوجی گل ایہہ ہے کہ ٹرمپ جیہڑا ہے اوہ بارہا، جس ٹائم ایہہ جنگ بندی ہوئی سی تے ٹرمپ نے کہیا سی کہ جی میں ایہہ جیہڑا اعلان کر رہیا جنگ بندی والا، ایہہ فیلڈ مارشل سید عاصم منیر صاحب اور شہباز شریف صاحب نال گفتگو دے بعد کر رہیا، ٹھیک ہے۔ اچھا، اوہناں دا دورے تے جانا اک الگ معاملہ ہے، لیکن جیہڑا اوہناں دا رابطہ ہے اوہ یقیناً ہے، اور پہلے وی ہے اور شاید بعد وچ وی یقیناً ہوئے گا، کیونکہ اس اک معاہدے تے پہنچن واسطے ساریاں نال گل بات کرنی پیندی ہوندی۔ تے یقیناً اوہناں دی گل بات پہلے وی ہوئے گی اور جیہڑا ہے اوہدے بعد ہن وی ہوئے گی۔ اور تہانوں لیٹسٹ ڈویلپمنٹ تہانوں میں دس دیاں کہ صدر ٹرمپ نے ایران دا باقاعدہ شکریہ ادا کر دتا ہے۔ ہن تسی ویکھو کہ جی صدر ٹرمپ ایہہ کہہ رہے کہ ایران دا شکریہ، ایہہ سب توں وڈی گل ہے، ایہہ کوئی مذاق نہیں۔ اک ایہو جیہا ملک جس نے حملہ کیتا سی، جیہڑا آپ اپنے فگرز وچ، فیکٹس اینڈ فگر which دس چکا سی کہ اسیں 2000 توں ودھ مقامات نوں نشانہ بنایا، اوہ ایران دا کہہ رہے کہ جی ایران، thank you Iran, تہاڈا شکریہ، تسی جیہڑا آبنائے ہرمز کھولی ہے۔ میرے خیال تے دنیا جیہڑا ہے اوہ تبدیل ہو رہی ہے اور دنیا نے شاید پہلی دفعہ اتنی وڈی ڈویلپمنٹ ویکھن نوں ملی ہے اور اسی اس چیز نوں جیہڑا ہے وٹنس کر رہے ہاں، اسی گواہ بن رہے ہاں اس معاملے دے کہ اک طاقت، اک بہت وڈی طاقت جیہڑا ہے اوہ ایران دے ملک دا۔ اس چیز میں ضرور کہواں گا کہ ایران نے کر کے دکھا دتا ہے کہ اگر تہاڈے اندر کرج ہووے، اگر تسی اپنے معاملے دے اتے ڈٹ جاؤ، اگر تسی ایہہ سوچ لو کہ اسی ایہہ کر کے دکھانا ہے، تے میرے خیال تے ایرانیاں نے قوم بن کے وکھایا اور ایرانیاں نے شو کرا دتی ایہہ چیز کہ جی اگر تسی ڈٹ کے کھڑے ہو جاؤ تے تسی سپر پاور نال ہی متھا لا سکدے ہو اور بالآخر سپر پاور تہاڈا شکریہ ادا کرن تے جیہڑا ہے مجبور ہو جاوے گا۔ تے میرے خیال تے بہت وڈا دن ہے اج، اک بہت وڈی ڈویلپمنٹ ہے۔ اور عاصم منیر صاحب دے حوالے نال، فیلڈ مارشل صاحب دے حوالے نال جیہدی تسی گل کر رہے سو، اوہناں دا اک بہت وڈا کردار ہے، جیہدا باقاعدہ ٹرمپ وی اور ایرانی جیہڑا وفد آیا سی، چاہے جے ڈی وینس ہون یا چاہے اس طرف کول عباس عراقچی یا جتنے وی لوک سن، اوہناں نے باقاعدہ شکریہ ادا کیتے سی اور فیسلیٹیشن دے اتے اوہناں نے شکریہ ادا کیتا سی۔ اور ایہدے وچ کوئی شک نہیں کہ ساڈی عسکری قیادت دا اور ساڈی جیہڑی سیاسی قیادت ہے، اوہناں دے وچ بہت وڈا کردار وی ہے۔ اور مینوں ہن ایہہ لگ رہیا ہے کہ شاید عاصم منیر صاحب دورہ نہیں کرن گے، بلکہ صدر ٹرمپ جیہڑا ہے اوہ پاکستان آن گے اور ایتھے آ کے شکریہ وی ادا کرن گے اور جیہڑا ہے پاکستان دا اوہناں دا لگ ایہہ رہیا ہے کہ دورہ جیہڑا ہے اوہ جلد ہون لگا ہے۔